السلام علیکم ناظرین ما کے جوہی ما خبر دیدالو تو جوہی ای بھر پاسے میں تیز ہوا باد گڑے سان برسات کنک دے تیار بیٹھل فصل کے کاپاری تک گاباد کے لکھن جو نقصان چلے تے 15 منٹ دی برسات دے بعد میونسپل کمیٹی دی پتواکی کرے چھری ٹرین جو میں کال دھرم بھرم شہر دے مکھ بازار جیتا بازار شاہی بازار اند گندو پانی بھی ہو جوہی مین روڈن میں ڈرین جو گندو پانی تلاب جو دیکھن لگو جان محمد گاڏهي سچ ایکسپریس نیوز جوہی